الحمد لله على كل حال والصلاة والسلام على صاحب الحسن والجمال وعلى آبائه وآله وأصحابه ذوي الكمال أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ روے، سارے دوست پیار محبت احترام دے نال پڑھیے سب لئین سعادت الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا محمد رسول اللہ۔ دنیا تے آیا کوئی تیری نا مثال دا۔ اج نعت خان آندے نعت پڑھ دیں حلیمہ میں نال رکھ لے میں تیریاں بکریاں میں چارہ پاس۔ آج جڑی نعت الحمدللہ اللہ دے فضل و کرم دے نال استاداں دے جوڑیاں دا صدقہ کم از کم سانو اتنا ضرور علم ہے کہ نعت کنوں آخدنے آکو سبحان اللہ۔ سیدی آل حضرت شاہ امام محمد رضا خان فاضلی بریلی رحمت اللہ تعالی علیہ آپ دی تعلیمات تے چلن والا، آپ دی تعلیمات تے عمل کرن والا کدی بھی سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی کسے نسبت دا گستاخ نہیں ہو سکتا۔ سیدی آل حضرت شاہ امام احمد رضا خان فاضلی بریلی رحمت اللہ تعالی علیہ نے عشق مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے جام پلائے نے تے ادب مصطفیٰ تعظیم مصطفیٰ دیاں گھٹیاں دیتیاں نے الحمدللہ۔ بڑی توجہ نہ سماعت فرمانا، نعت ایک کوئی آسان کام ہے۔ علماء فرماندے نعت لکھنا اے حمد نالوں بھی زیادہ حساس مسئلہ ہے۔ اللہ تعالیٰ دی حمد لکھنا کہ اللہ تعالیٰ دی حمد لکھن والا اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا کرے گا تو وحدہ لا شریک جدیاں شانہ دی کوئی حد ہی نہیں، وہ جویں چاہے اللہ تعالیٰ دی عظمت و شان بیان کرے شریعت دیاں حداں میں رہ کے۔ بعض اوقات ایک تقریر تو ایک محفل تو بندہ ایک تقریر تو ایسا مسئلہ سکھ لیندہ ہے کہ وہ بندے نو ساری زندگی چیتے رہندا ہے، بندہ ساری زندگی او دے تے عمل کردا ہے۔ اللہ تعالیٰ دا نام لیندے آیا اللہ تعالیٰ دے بارے اللہ سائیں نہیں آکھنا چاہیے، اللہ میاں نہیں آکھنا چاہیے۔ تانوں علم ہے پنڈا تھاواں تے رہن والے سارے بزرگ اللہ سائیں اللہ میاں
سائیں دا تے میاں دا لفظ اللہ تعالی واسطے بولنا چاہیے نہیں۔ سیدی اعلی حضرت الشاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ دا فتاوی رضویہ شریف کے اندر فتویٰ موجود ہے۔ کیونکہ سائیں دا معنی صرف سردار نہیں ہوندا، سائیں دے ہور بھی معنی ہوندے تے کسے لفظ دا معنی جے کوئی غلط ہوئے تے او اللہ تعالی واسطے اپنی مرضی نال بولیا جا سکدا نہیں۔ تسی میرا نام پیار اچ محبت مولوی صاحب، قاری صاحب، میاں جی، امام صاحب، مولوی صاحب اپنی محبت نال کوئی کہندا رہے، اپنے پتر نو لاڈو، موٹو، چھوٹو جو مرضی آخدا رہے، لیکن اللہ تعالیٰ دے نام اپنی مرضی نال بندیاں نو رکھن دی اجازت نہیں۔ اللہ دے نام او ہی نہیں جڑے اللہ نے خود بیان فرمائے۔ توجہ ہے جی، نہ سائیں اور نہ ہی اللہ تعالیٰ واسطے میاں دا لفظ بولنا چاہیے۔ یہ آج ایسا مسئلہ ہے جڑا ہون تسی سنے ہیں، انہوں ساری زندگی چیتے بھی رکھنا ہے تے انشاءاللہ عمل بھی کرنا ہے۔ جدوں بھی سونے رب دا نام لینا ہے، اللہ رب العالمین، اللہ عز و جل، اللہ جل جلالہ، اللہ تعالیٰ دے کتنے عظمتاں والے صفاتی نام نے، انہاں صفاتی نامہ دے نال سونے اللہ دا نام لینا ہے، میاں تے سائیں آکھنا نہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نعت کہنے ہوئے ہوئی، نعت کہنے والے نو احتیاط کرنی چاہیے کہ کس ہستی دے بارے اپنے الفاظ بول رہے ہیں۔ سیدی اعلی حضرت فرماندے اے رضا خود صاحب قرآن ہے مداح حضور، تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ۔ یعنی نبی پاک دیاں نعتاں تے خود رب اپنی شان بیان فرماندا ہے تے اے امام محمد رضا تو سونے دی شان کیویں بیان کریں۔ میں گزارش کرنا چاہنا کہ جب میں کلام دی شعر شروع تو پڑھن لگا، اے حضرت ظہوری قصوری رحمت اللہ تعالی علیہ دے نے آج بھی تسی لاہور جاؤ، اڈا پلاٹ دے بالکل قریب ظہوری صاحب دا مزار ہے، میں اس مزار تے حاضر ہویا۔ آپ دا شعر ہے نا، وہ ظہوری یار میرا وہی غم گسار میرا، میری قبر پر جو آئے نعت نبی سنائے۔ تو میں ظہوری صاحب دی قبر تے جا کے بھی نعت پڑھی تھی، میں کہا واہ ظہوری تو دنیا میں چلے کے آقا علیہ السلام دی حمد و ثنا کرتا رہا ہیں، جدو سرکار علیہ السلام دی مبارکہ چ حاضری ہون دی واری آئی تے دس گئے، فرمایا مینوں نعت نال اتنا پیار ہے، مینوں محبوب دی ثنا نال اتنا عشق ہے کہ میں انہوں اپنا یار آکھنا جڑا میری قبر تے بھی آوے تے آ کے سونے محبوب دی نعتاں ہی سناوے۔ اے تسی جڑے بزرگ بیٹھے ہیں قبلہ والدے گرامی دیگر حضرات بزرگ بیٹھے ہیں، انہوں نے پتہ ہوئے گا تھوڑا جا 90 دی دہائی میں جاؤ تے ایک سنا خان نعت پڑھتا نال کوئی ذکر والا نہیں ہوندا، نال کوئی تبلے والا نہیں ہوندا، وہ کلا کھلو کے ہاتھ بن کے نعت پڑھتا، سنن والے سارے دے سر کچے ہوندے ہیں۔ آج بھی تسی پرانی ویڈیو اٹھا کے دیکھ لو، سنن والے سارے دے سر کچے ہوندے ہیں، سٹیج تے 20 علماء بیٹھے ہوندے ہیں، ہاتھ بن کے سر کچے ہوندے ہیں، تے نعت کہن والا جدو نعت سناندا تے اکھیاں دا بھی وضو ہو جاندا، تے اس رات کتنے عشاق ایسے ہوندے ہیں جنہاں نو خواب وچ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی زیارت نصیب ہو جائے۔ لہذا اے نہ سوچیا کرو بھی محفل بڑی وڈی ہوئے، وڈا سٹیج لگیا ہوئے، وڈے وڈے جناب ساؤنڈ لگے ہون، جناب دا 100 دیگاں پکیاں ہون، 1000 دیگاں پکیاں ہون، اشتہار ہون، لے میں نا محبوب علیہ السلام دے عشق وچ بہ کے کلیاں نکرے بہ کے بھی سونے محبوب نو یاد کر کے محبت جنات پڑے، سونے محبوب او دے تے بھی کرم فرما دیں۔ تے میں بڑا راضی ہویا، بھائی نے میرے بیٹے نے شاگرد پترہ تنا ہوندے جناب محترم حافظ القاری علی احمد صاحب جنہوں نے آج بھی اس بزم دا انعقاد کیتا۔ میں چونکہ پہلی مرتبہ تے حاضر ہویا، میں بھائیاں بزرگاں دے نامہ تو واقف نہیں، لیکن جس سونے محبوب دے ذکر واچ بیٹھے ہیں وہ سونے محبوب ساڑھے ناموں بھی جان دے نے، ساڑھے نیتاں بھی جان دے نے۔
حضرت علامہ مولانا سلیم صاحب تشریف فرما نے، حضرت علامہ مولانا الحافظ القاری علامہ نوید صاحب تشریف فرما نے نہایت مختصر وقت کے اندر سونی گفتگو کی تھی، اور میں پہلی مرتبہ میری علم دے مطابق علی احمد صاحب نے خطاب فرمایا ہے دعا کرو اللہ تبارک و تعالیٰ با عمل عالم دین بنائے۔ اے اپنے جامعہ ترازیہ رضویہ تعلیم القرآن 109 دے اندر بچے دی کلاس لگ دی ہے، اے اپنیاں پہلے سال دیاں مکمل کتاباں خرید کے الحمدللہ درس نظامی عالم کورس دا آغاز کر چکے نے۔ حالے انہاں دا پہلا سال ہے، اللہ تعالیٰ او دن بھی سانوں دیکھنا نصیب فرمائے، اے مکمل عالم دین بننے ایتھے محفل پاک ہوئے تے اسی انہاں دے سر تے سونے معبود دی دستار سجا دیے بھی مکمل عالم دین بن گئے۔ جنہ بزرگاں جنہ دوستاں نے آج دی اس محفل نو سجایا ہے، میں انہوں نے مبارکباد پیش کرنا۔ اللہ تبارک و تعالیٰ تواڈے رزق وچ، تواڈی عزت وچ، تواڈے شرف وچ برکتاں عطا فرمائے۔ اس وسطی تے اللہ تعالیٰ دی رحمتاں برکتاں دا نزول ہوئے۔ میں کوئی لمبا چوڑا خطاب نہیں کراں گا، ٹائم کافی ہو چکی ہے۔ میں انشاءاللہ تعالیٰ کوشش کراں گا آدھے پونے گھنٹے دے اندر اپنے بزرگاں کو دعاواں لین واسطے کچھ گزارشات کراں، لیکن میرا دل ہے کہ میں ظہوری قصوری رحمت اللہ تعالیٰ علیہ دی اس نعت تو اپنے بیان دا آغاز کراں۔ ذرا سارے مل کے محبت نہ کبھی سبحان اللہ۔ ایک آواز تھوڑی گلا کھچ رہی ہے، یہ نہ کھچے آواز تھوڑی صحیح کر دیں تو تسی کوشش کرنی بھی دو شعر تسی میرے نال مل کے پڑھو۔ دنیا تے آیا کوئی تیری نا مثال دار، اے بستی والے ہو توڑے تے اللہ دی رحمتاں دا نزول ہوئے گا۔ جتھے میرے سونے نبی دا ذکر ہوندہ ہے اتھے اللہ دے فرشتیاں دا نزول ہوندہ ہے۔ جڑا ہتھانوں اٹھاؤ نا جھوم جھوم کے آقا دی سنا کرو، عشر والے دہاڑے بھی اللہ دے نبی سادے دے راضی ہو جان۔ دنیا تے آیا، اینج نہیں میں تقریر کرنی، ہتھانوں اٹھاؤ ذرا۔ دنیا تے آیا کوئی تیری نا مثال دار، دنیا تے آیا کوئی تیری نا مثال دار۔ میرے سنے نبی پاک شانہ گھٹان واسطے نہیں آئے، شانہ ودھان واسطے آئے نے۔ حضرت آدم علیہ نبی علیہ السلام کی بڑی عظمت و شان، انہاں دی شان دا انکار نہیں۔ حضرت ابراہیم خلیل اللہ دی عظمتاں دی شانہ، انہاں دے مقام و مرتبے دا انکار نہیں۔ حضرت جناب نوح پاک دی شانہ نو لکھا سلام، انہاں دی شانہ نو انکار نہیں۔ جناب موسیٰ پاک کلیم اللہ نے انہاں دی شانہ دا انکار نہیں۔ جناب حضرت یوسف سونے دے سردار نے انہاں دی شانہ دا انکار نہیں۔ لیکن قسم خدا دی دنیا تے آیا کوئی تیری نا مثال دا، رب نے بنایا نہیں، رب نے بنایا نہیں، آقا کوئی تیرے نال دا، رب نے بنایا نہیں، آقا کوئی تیرے نال دا۔ دنیا تے آیا کوئی تیری نا مثال دا، مکے رہن والے آ، مدینے آن والے آ، ٹھیٹھے کھان والے آنو، سینے لان والے آ، مکے رہن والے آ، مکے رہن والے آ، مدینے آن والے آ، ٹھیٹھے کھان والے آنو، سینے لان والے آ، تیرے بھی نہ ڈیگے آنو کوئی نہ سنبھال دا۔ ایک
ایک باری ذرا ہاتھ اٹھا کے میرے نال کہنا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا تیریاں تے صفتاں دا کوئی بھی حساب نہیں تو آقا تیرے غلام دا جواب نہیں لکھاں سلام جناب سیدنا صدیق اکبر نو لکھاں سلام حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو لکھاں سلام حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو لکھاں سلام حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو میرے آقا دے ہر ہر غلام و سلام ہوئے تیری آت صفتاں دا کوئی بھی حساب نہیں تو تے آقا تیرے غلام دا جواب نہیں ہورانو تو روپ بندے حبشی بلال دا ہورانو تو روپ بندے حبشی بلال دا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا اسی کی ظہوری نالے ساڈا کی کمالے اسی کی ظہوری نالے ساڈا کی کمالے آقا دا ثنا خواہ خود رب ذوالجلالے آقا دا ثنا خواہ خود رب ذوالجلالے صورتا سپارے رنگ سونے دے جمال دا صورتا سپارے رنگ مدنی دے جمال دا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا اے میرے آقا علیہ السلام دے غلاموں آؤ میں آقا علیہ السلام دی عظمت و شان دے حوالے دے نال جڑی قرآن دی آیت پڑھیے او دا ترجمہ بیان کرنا چاہواں گا سورۃ الانبیاء آیت نمبر 108 مشہور و معروف آیت بچہ بچہ جان دے اللہ دا قرآن بیان فرمان دے وَمَا أرسلناك إلا رحمة للعالمين فرمایا اے محبوب اساں تانوں نہیں بھیجیا مگر سارے جہان لئی رحمت بنا کے بھیجے اے میرے آقا علیہ السلام دے غلاموں تیرے تے میرے حبیب تیرے تے میرے آقا علیہ السلام کل جہانا لئی کل جہانا وچ رہن والے لئی رحمت بن کے آئے نے کائنات کے اندر کوئی چیز ایسی نہیں کوئی ہستی ایسی نہیں کوئی مخلوق ایسی نہیں جنہوں تیرے تے میرے نبی دی رحمت وچوں حصہ نہ ملیا ہوئے کوئی کائنات دی عظمتاں والی چیز کوئی عظمتاں والی ہستی ہوئے جنہوں تیرے تے میرے نبی دی رحمت وچوں حصہ نہ ملیا ہوئے سب تو پہلوں میں اللہ دے ملائکہ دی گل کراں گا آکھو سبحان اللہ اللہ دے ملائکہ فرشتے یاد رکھیا جے تو آٹا تے میرا عقید ہے اے 14 معصوم لفظ سنے نا 12 امام 14 معصوم اے شیعہ دا عقید ہے تو آٹا تے میرا اے عقیدہ نہیں 12 امام 14 معصوم اے سادہ عقیدہ نہیں سادہ ایمان ہے سادہ عقیدہ اے وے اللہ دے نبی معصوم ہوندے نہیں یا اللہ دے فرشتے معصوم ہوندے
اللہ دے نبیاں تو اور اللہ دے فرشتیاں تو علاوہ کوئی معصوم نہیں ہوندا اللہ دے ملائکہ بھی معصوم اللہ دے رسول تے نبی بھی معصوم معصوم کنوں آکھدے نے میرے آقا دے غلاموں جدے کولوں گناہ نہ ہوئے جڑا گناہ نہ کر سکدا ہوئے وہ معصوم ہوندا ہے لوکی آکھدے نے 12 امام تے 14 معصوم میں کیا نا ساڈا عقیدہ یہ نہیں ساڈا عقیدہ یہ دے اللہ دے سارے رسول بھی معصوم نے اللہ دے سارے فرشتے بھی معصوم نے گال دی سمجھ آئی فرشتیاں تو علاوہ نبیاں رسولاں تو علاوہ کوئی معصوم نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں تیرے تے میرے سنے نبی پاک نے جناب حضرت جبرائیل امین نو فرمایا اے جبرائیل عرض کیتی جی رسول امین فرمایا اے جبرائیل اللہ خالق کائنات نے مینوں کل جہان لئی رحمت بنا کے بھیجے ہے فرمایا اے جبرائیل دس تینوں میری رحمت وچوں حصہ ملے آئی یا نہیں حضرت جبریل امین عرض کر دینے سونیا بے شک مینوں بھی تواڈی رحمت وچوں حصہ ملے آئے حضرت جبریل او نبی پاک دے خادم او ملائکہ دے امام او فرشتیاں دے سردار عرض کردے نے سونیا مینوں بھی تواڈی رحمت وچوں حصہ ملیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جبرائیل تینوں میری رحمت وچوں حصہ کیویں ملیا ہے عرض کردے نے سونیا ایک ویلا سی اے شیطان ساڈا استاد ہوندا سی توجہ ہے شیطان ساڈا استاد ہوندا سی سانو توحید سکھاندا سی سانو اللہ دیاں شاناں دسدا سی آسمان تے کوئی ایسی جگہ نہیں جتھے اس شیطان نے عبادت نہ کیتی ہوئے زمین تے کوئی 4 انگلاں برابر جگہ نہیں جتھے شیطان نے اللہ نو سجدہ نہ کیتا ہوئے کہندے نے جبریل سونیا ایک ویلا آیا اللہ خالق کائنات نے اسے شیطان نو فرمایا تو مردود ہے تو لعین ہے نکل جا میری بارگاہ وچوں حضرت جبریل کردے نے سونیا میں جدوں اپنے استاد نو ویکھیا اللہ دی بارگاہ وچوں ددکار دتا گیا پاویں میری بڑی شان سی سونیا میں فرشتیاں دا سردار لیکن مینوں ہر ویلے دکھ رہندا سی ڈر رہندا سی غم رہندا سی کہ کدھر میں بھی اپنے عہدے تو معطل نہ ہو جاواں کدھر کل میرا بھی یہ حشر نہ ہوئے کیونکہ خفیہ تدبیراں اللہ دیاں جڑیاں اللہ ہی جاندا ہے اللہ تو علاوہ کوئی نہیں جاندا حضرت جبریل کردے نے سونیا میں حضرت آدم دی بارگاہ وچ بھی گیا لیکن دل وچ ڈر سی میں حضرت نوح دی بارگاہ وچ بھی گیا لیکن دل وچ ڈر سی میں حضرت ابراہیم خلیل اللہ دی بارگاہ وچ بھی گیا لیکن ڈر سی حضرت یوسف تمام نبیاں رسولاں دی بارگاہ وچ جاندا رہیا سونیا ڈردا رہیا کہ کدھر اے نہ ہوے میں اپنے عہدے تو معزول ہو جاواں استاد دا حال میرا نہ ہو جائے آندے نے سونیا جدوں تسی جلوہ کرو گے جدوں تسی تشریف لے آئے معراج دی رات آئی اللہ خالق کائنات نے فرمایا اے جبرائیل اپنے کافوری لبن یار دے قدمہ تے رکھ دے آندے نے قسم خدا دی سونیا جدوں میں اپنے لبانوں تو دے قدمہ تے رکھے ہیں سارے غم دور ہو گئے نے مینوں سکون ہو گیا مینوں یقین ہو گیا سونیا میں سارے غم ہی مک گئے کیوں جبریل آندے نے سونیا جدوں میں تواڈے قدماں دا بوسا لگیا بوسا لیا انج لگیا جویں میری غلامی تے آقا دی مہر ہو گئی ایک باری ذرا سارے کہہ لو شان وکھرایا مینا دے لال دا شیر جڑا
آج میں تانوں یاد کرا کے جانے کیونکہ ماہ ربیع الاول شریف دی آمد ہے ماہ ربیع النور شریف دی آمد ہے مسلمانہ دے سونے محبوب دے سچے عاشقاں دے دل گلاب دے پھل وانگو کھلے ہوئے نے او ویلا دور نہیں جدو تواڈیاں تے میریاں زباناں تے آئے گا چند چڑھے آیا مینا دے لال دا چند چڑھے آیا مینا دے لال دا چند چڑھے آیا مینا دے لال دا لال دا چند چڑھے آیا مینا دے لال دا شان وکھرایا مینا دے لال دا شان وکھرا مینا دے اوے لال دا لال دا سونا کوئی نہیں سونے دے نال توجہ رکھنی اس شعر میں تانوں یاد کرا رہے ہیں توجہ رکھنی اس شعر میں تانوں یاد کرا رہے ہیں آن والا مہینہ ربیع الاول شریف دا آن والا مہینہ ربیع النور شریف دا جدوں ربیع الاول دا سونا چن نظر آئے تو آدھی زبانہ تے جاری ہو جائے چرچا کریے ہاں شمیل جپال دا کیوں کیونکہ چاند چڑھے آیا مینا دے چرچا کریے ہاشمی لجپال دا اوہ چاند چڑھے آیا مینا دے لال دا سرکار کی آمد آقا کی آمد پیارے کی آمد سہنے کی آمد سردار کی آمد غمخار کی آمد چند چڑھے آیا مینا دے لال دا بھئی چند چڑھے آیا مینا دے لال دا شان وکھرا مینا دے لال دا اوہ سونا کوئی نہیں سونے دے نال کیوں نہ میں نہ لواں اس سونے دا کیوں نہ میں میلاد مناواں اس سونے دا جدا نامی لجاں پال دا جدا نامی لجاں پال دا ایک باری میرے کہنتے بزرگانوں معافی نوجوان بچے ہو میرے آقا دے ذکر تے لے بڑھے بھی جوان ہو جاندن جدا ہاتھاں بلند کر کے اللہ تعالیٰ دی اس نعمت دا شکریہ ادا کرنے میں سارے کہہ لو چرچا کریے ہاں شمیل جپال سنیو تانو مبارک ہوئے تو آدھے حصے میں آئے چرچا کریے ہاں شمیل جپال دا چرچا کریے ہاں شمیل جپال دا چرچا کریے ہاشمی لجپال دا کیوں بھئی چند چڑھے آیا مینا دے توجہ کائنات کوئی ایسی مخلوق نہیں جنہوں میرے محبوب دی رحمت میں حصہ نہ ملے
میں پہلے ملائکہ کی گل کی تھی، تھوڑی دھیان توجہ رہے گی تو انشاءاللہ خطاب دا بڑا لطف آئے گا. اور میں دلوں بیان کر رہا ہوں، اے سوچ کے اے نہیں کہ وڈا پنڈال ہوئے ہیں تے جناب پیسے دیاں ویلاں آ رہی ہیں. اسی خدا دی عزت دی قسمیں جڑے محبوب دے ذکر تے نا تے لالچ کر کے ڈیمانڈ کر کے پیسے مکائے جان، اسی انہاں تے تھک دے نہیں. اللہ دی قسم ہے سانو محبوب دی عطا اللہ نے اپنی اوقات تو ود کی عطا فرمائی. لہذا اے بچے بیٹھے بھائی میرے بیٹے میں کہنا ہے انہوں اپنے انہوں دن رات اسی ایک گزارشات کرتے رہنے ہیں. بیٹا آج دے اس ماحول کے اندر غریب آدمی جس سونے محبوب دا میلاد نہیں کرا سکتا. تسی سنا خانہ اور میں بالکل کدی نہیں ڈریا گل کرنے لگے ہوں. ایسے ایسے خطیب ایسے ایسے نعت خان لکھاں روپیہ لے کے آندے ربیع الاول شریف کے اندر لکھاں روپیہ لے کے آندے پھر نعت پڑھدے ہیں روندے. میں کیا جھوٹے ہو مکارو روندے کیوں جے؟ تسی تے اپنا ریٹ مکا کے آئے جے. رونا تے انہوں چاہیے جن نے تانوں پیسے دے کے سدوایا ہے. رونا تو مجھے نہیں پیسے لے کے تسی کدے واسطے روندے جے؟ تسی تے اپنا وقت طے کر کے پیسے مکا کے آئے. تائیوں تے گل ہے 6 سال ہو گئے 10 سال ہو گئے 20 سال ہو گئے سنا خانیاں کر دیاں تے چہرے تے نبی پاک دی سنت سجان دی توفیق نہ ہوئی. میں کہا تیری ایک محفل بھی قبول ہو جاندی تے تینوں سونے محبوب دا عشق نصیب ہونا سی. تیرے چہرے تو پتہ لگنا سی سونے محبوب دا غلام. اور انشاءاللہ تعالی اللہ دے فضل نال اسی او چہرے سامنے لے کے آواں گے سٹیج تے سنی با عمل علماء سنی با عمل ثنا خان کہ انشاءاللہ فی سبیل اللہ خوشی نال آ کے سنے محبوب دیاں تقریراں بیان شانہ بھی بیان کرنگے تے نعت بھی پڑھیا کر. پانی دا ایک گلاس رکھ لو، قاری صاحب نو فون کرو قاری صاحب آ جائیں. ہاں جی 4 کھجوراں رکھ لو فون کرو قاری صاحب آ جائیں. کلیاں بہ گئے قاری صاحب آج میرا دل سی میں گھر میں آدھا کلو کھجوراں لے آیا نال پانی بنایا شربت بنایا. قاری صاحب او جڑی نعت نہیں تسی پڑھ دے جڑی تسی تقریر نہیں کر دے ذرا او تقریر تے سنا دے سونے دا میلاد ہو جائے. حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ اللہ دے ولی جتنے 2 نمبر ثنا خان ہیں جتنے 2 نمبر مولوی پیر ہیں میرا انہوں نے پیغام ہے بڑے تھوڑے پیسیاں تے وکے ہو. خدا دی قسم ہے تسی نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی محبت میں جے سچے ہوندے اللہ تعالی تانوں وہ عزتاں عطا کردا تہاڈیاں قبراں بھی مرن تو بعد زندہ رہندی. حضرت شاہ احمد نورانی رحمت اللہ تعالی علیہ آپ دے کول ایک بندہ آیا انہیں آکھیا جی تنوں اسی 2 کروڑ روپیہ دینے ہیں. آپ نے فرمایا سادہ سودا اس تو مہنگا ہو چکے ہے 2 کروڑ دی کی اوقات ہے. انہیں آکھیا جی تنوں 3 کروڑ دینے ہیں. انہیں آکھیا نہیں جی سادہ سودا ہو چکے ہے. انہیں آکھیا تنوں اسی 4 کروڑ دینے ہیں. آپ نے فرمایا سادہ سودا ہو چکے ہے. انہیں آکھیا تنوں اسی 5 کروڑ دینے ہیں. تسی دسو تے صحیح وہ کون ہے جڑا تانوں 5 کروڑ تو بھی زیادہ دیں دے؟ آپ نے فرمایا او مدینے والے مصطفیٰ نے جنہ دی بارگاہ سادہ سودا ہو چکے. تسی سانو خریدو کروڑ 2 کروڑ 4 5 کروڑ تے دنیا تے رہ جانا ہے. اسی اس کملی والے دے نا تے وکے ہاں جنہ حشر دے آرے بھی سادے لئی اللہ دی بارگاہ سجدہ کر کے بخشش کروا کے سانو جنت نال لے کے جانا. میں گل کر رہا سا بزرگ میری گل سنن. اللہ تعالیٰ میرے والد گرامی لکھاں واری زندگی دے وے میری عمر ابا جی لگ جائے انہاں دے قدماں دا صدقہ اج بولن جو کہ ہوئے ہاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام کیسے ہوندے مولوی کیویں ہوندے سنیے. خواجہ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ ایتھے تے مولوی جے محفل چھوٹی ہوئے تے بول دے نہیں جے محفل وڈی ہوئے تے میک چھڑ دے نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام کیویں ہوندے عاشق کیویں ہوندے ساڈے وڈے کیویں ہن. میاں شیر محمد شرف پوری رحمت اللہ تعالی علیہ آپ دا ایک مرید آ او سائیکل تے آیا جمعہ پڑھنا آیا کرے آپ دے کول تے آپ دا بیان سنیا کرے. ایک واری جمعہ پڑھنا آیا بڑی دوروں آندا سی تے نکلیا بڑی کوشش کیتی بڑا سائیکل بجایا تے جدوں پہنچیا نا حضرت میاں شیر محمد شرف پوری رحمت اللہ تعالی علیہ دی مسجد دے اندر تے جمعہ ہو چکیا سی. حضرت میاں شیر محمد شرف پوری رحمت اللہ تعالی علیہ مسجد تو باہر مسجد دے دروازے تو نکل رہے سن جڑا مین دروازہ ہے وہ پوڑیاں لے رہے سن.
انہیں آ کے سائیکل سٹینڈ تے کھلوایا تے ساتھ چڑھیا جو کوئی گل نہ ہوئے تے میاں صاحب فرماندے سن بیلی کی فرماندے سن بیلی لفظ منہ اپنا امیر مرید ہوئے غریب ہوئے نیڑ دا ہوئے دور دا ہوئے انہاں ہر ایک نو بیلی بلانا ہے نہ بیلیا کی ہویا کیویں تے ساتھ چڑھیا ہویا تے آندا جی بس بڑی کوشش کیتی بڑا سائیکل بھجایا بھی میاں صاحب دی تقریر سن ساں تے تقریر تو ساں کر لئی میرا تے جمعہ رہ گیا آپ نے وہ باں پھڑی تے مسیت تے بوئے تے پوڑیاں تے بہا لیا آپ نے فرمایا جڑی تقریر ممبر تے بیٹھ کے ہزاراں نو سنائی آ تینوں بھی سنا دینا تو وہ دی اکھے چانسو آ گئے تو انہیں آکھے نہیں جی ہن اوتھے جڑی بیٹھ کے سنائی جے تسی میری خاطر مینوں سناؤ کلیاں ایتھے بیٹھ کے نہیں جی دھوپ بھی ہے تانوں ساہ بھی چڑھے ہوئے ہے تقریر کیتی جے تھکے ہوئے جے میاں صاحب نے فرمایا او بیلیا اوتھے بیٹھ کے یعنی نبی پاک دے ممبر تے بیٹھ کے بھی تقریر کیتی ہے تے اس مالک دی رضا واسطے کیتی ہے پوڑیاں تے بیٹھ کے تینوں سنانی تے بھی اودی رضا واسطے ہی کرنی ساڑھے وڈے اے سن اور میں شروع سے گل کر رہے سن کھانا دے بارے تو میں اس وقت ساڑھے دل بڑے زخمی نہیں اے ساڑھی تو سی تو جلوس نکلنا ہے جانی ہو 135 دے اندر وہ مولوی صاحب جڑے خطاب کرنا آ رہے ہیں انہیں 1,20,000 روپیہ لے 1,20,000 تے ہونے پونا گھنٹہ اور روے جمعن تو سوندہ رونا بندہ ہے رومن تو پنڈا لے جڑے لاندے پہنے پیسے میری گال سمجھ رہے ہیں ہم سنیے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم کل جہانہ دے سردار نبیاں دے امام تے رحمت للعالمین ہر ایک نو میرے محبوب دی رحمت وچوں حصہ ملے روایت سنو اے جڑے روڑے نے ایتھے پتھر پہ ہے انہوں بھی میرے محبوب دی رحمت وچوں حصہ ملے ہن سنیے روایت چاہتا ہے نبی پاک تشریف لے جا رہے سن تے ایک روڑے وچوں پانی نکل رہے سے ہن روڑی پئی ہوئے تو پانی نکلے تو بندہ یہی سمجھے گا بھی خبریں تھلے کو چشمہ ہے یا پیجیے یا روڑے تے پانی ٹکیا ہوئے تو وہندہ پہ ہے نبی پاک دے صحابہ نال سن وہ سونا محبوب دی عظمت شان ہے وہ پتھرہ کولوں بھی گلنا کرا جان میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے اس پتھر نو اٹھا کے گورے گورے ید اللہ دے ہتھا تے رکھیا تے سارے صحابہ ویکھ رہے میرے محبوب اس پتھر دے نال مٹھی مٹھی گفتگو فرما رہا بابا دھیان کرے جی میرے سونے محبوب نے فرمایا اے روڑیا روندہ کیوں پہ ہیں آئے ہائے اے روڑیا روندہ کیوں پہ ہیں او دی اکھاں میں چوہاں سو جاری میں تے اکھاں ہی کہاں گا جدو پانی جاری ہو رہے ہیں اللہ نے پتھر میں بولن دی اجازت دیتی تیرے تے میرے نبی دی بارگاہ چل کر دے سونے ایک تواڈا غلام قاری سی سونے او دائے تھو گزر ہوئے او دی لباں تے قرآن سی سونے تواڈا فرمان سی ہائے ہائے سونے او دی لباں تے قرآن سی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میرے آقا دی بارگاہ چ پتھر کر دے سونے او پردہ جا رہا سی وقودہ الناس والحجارہ اعدت للکافرین قرآن دی اس آیت دا ترجمہ بندا ہے اللہ خالق کائنات نے جہنم دا بالن بنایا انساناں نو وی پتھراں نو وی اس اگ واسطے جڑی کافراں لئی تیار کیتی گئی ہے پتھراں دے سونے جدوں قاری قرآن دی زبان وچوں قرآن سنے کہ جہنم دا بالا پتھر بنن گے مینوں خوف آ گیا کہ میرا رب مینوں جہنم دا بالا نہ بنا دے میرے آقا نے فرمایا چانا کیے آندے سونے تہاڈی تے رب موڑ دا نہیں دعا کر دے او اللہ مینوں جہنم تو بچا لے آئے ہائے میرے آقا نے دعا واسطے ہاتھ اٹھائے روایت میں بخانا وال میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی مولا اس پتھر نو غم تو نجات دے سرکار تشریف لے گئے کچھ دنہ دے بعد پھر گزر ہویا اس پتھر وچوں پھر پانی جاری ہو رہا سی میرے تے تیرے سنے نبی نے پھر پتھر نو چکیا فرمایا پتھرا ہن کیوں رونے تیرے لئی تے دعا کیتی سی اللہ تینوں غم تو نجات عطا کرے سنے اس پتھر نے کی عرض کی تھی آندھے کملی والے
سونے پہلے رونا سا جہنم دا بالن نہ بن جا جدوں دا تساں میرے لئی دعا کیتی ہے اپنے نصیباں نوں ویکھ کے خوشی ہو کے اکھاں وچوں آنسو جاری نے اللہ نے مینوں شاناں کنیاں عطا کر دتیاں نے آئے ہائے خوشی ہو کے رونا وا میرے لیے اللہ دے سونے حبیب نے دعا کیتی ہے میں کیا سن تیرے تے میرے سونے نبی ایک پتھر دا رونا برداشت نہیں کر سکتے پتھر نو روندیاں ویکھ لین او دے حق وچ بھی دعا کر دینے تسی تے میں تے سونے محبوب دے امتیاں آئے ہیں سرکار تیرے تے میرے بارے بھی رب دی بارگاہ دعاواں کر دینے ربی حولی امتی میرا دل ناندہ میں کہہ لواں سرکار بنا لطف عطا اوے کون کرے گا سرکار بنا لطف عطا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا رب اپنے گناہ گاراں نوں بھیجے او دے در تے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ رب اپنے گناہ گاراں نوں بھیجے او دے در تے سرکار بنا معاف خطا او کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا فرشتیاں نوں بھی میرے محبوب دی رحمت وچوں حصہ ملیا ہے تے پتھراں نوں بھی میرے محبوب دی رحمت وچوں حصہ ملیا ہن سنیے گناہگاراں نوں بھی ذرا محبت نال کہو سبحان اللہ تے کافراں نوں بھی میرے محبوب دی رحمت وچوں حصہ ملے صرف تانوں تے مینوں یہ لوڑ ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی فتاوی رضویہ شریف جلد نمبر 9 صفحہ جلد نمبر 29 صفحہ نمبر 521 تے یہ روایت موجود ہے جی میں تہاڈے سامنے بیان کر رہا ہوں محبوب علیہ السلام نے فرمایا حیاتی خیر لکم و مماتی خیر لکم فرمایا غلاموں میرا دنیا تے رہنا بھی تواڈے واسطے خیر ہے تے میرا مزار میں چلے جانا بھی تواڈے واسطے خیر ہے توجہ رکھنا بھی گل نوں سمجھیا جی صحابہ کرام نے عرض کیتی سونیا محبوبہ اے تے سمجھ آوندا ہے تسی سامنے موجود ہو و دعا دے چہرے دا دیدار ہوندا رہے تے ساڈے واسطے خیر ہے سونیاں عرضیاں لے کے تواڈی بارگاہ چاہنے ہاں تسی سن دے جی دکھاں دے دکھ ونڈاندے جی یتیماں دے والی جی بے سہاراں دے سہارے جی سونیاں تواڈے دنیا تو چلے جان تو بعد تانوں ساڈا چہرہ نظر نہیں آئے گا استغاثہ نہ کر سکاں گے بارگاہ حاضر نہ ہو سکاں گے دیدار نہ ہو سکے گا سونیاں تواڈا مکھ ساڈیاں اکھاں تو اوجل ہو جائے اے نہیں تسی مار کے معاذاللہ مٹی کی مل جاؤ گے نبی پاک دی بارگاہ جل کیتی سونیا تہے مزار جدو تسی تشریف لے جاؤ گے پھر سانو اے رونقاں اے بہاراں اے سرور اے محفلاں اے رونقاں تے نظر نہیں نہ آنیاں سونیا اودوں کیویں ساڈے واسطے خیر ہوئے گی ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنی اج جا کے منجی تے سویں گا تے اے گل تینوں چیتے رہے گی میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے صحابہ جدوں میں دنیا تو رخصت ہو جاواں گا پھر بھی تواڈے لئی خیر جی سونیا کیویں فرمایا اے صحابہ جدوں میں دنیا تو چلا جاواں گا ہائے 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 ذرا لطف لیا جی گل دا فرمایا جدوں میں دنیا تو چلا جاؤں گا میں دنیا تو چلا جاؤں گا تیری اکھیاں تو اوجل ہو جاواں گا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم
سے چھپ جانے والے تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے صحابہ جدوں میں تہاڈی اکھیاں تو اوجل ہو جاواں گا فرمایا ہر جمعرات نو ہر ہفتے دی رات نو اج بھی ہفتے دی رات جمعہ پپڑے دن گزر گیا ہے رات ہفتے دی ایک کل ہفتہ ہے اج بھی تیرے تے میرے نامہ اعمال حضور دی بارگاہ چ پیش ہونے نے گڈی وچ کتاب میں نال لے کے آیا میرے ویر جان دے نے میرے سونے نبی پاک دے غلاموں میرے آقا دا فرمان ہے فتاوی رضویہ دی جلد نمبر 29 ہے اور صفحہ نمبر 521 تے فتوی موجود ہے اللہ دے نبی فرمان دے نے تواڈے نامہ اعمال میری بارگاہ چ پیش کیتے جان گے صحابہ دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے میرے آقا نے فرمایا صحابہ روندے کیوں جے صحابہ دی آجی ویکھو عرض کردے نے سونیا اسی تے گناہگار ہیں حالانکہ او تے نیک نے قرآن آندا کلّا وعد اللہ الحسنى قرآن آندا رضی اللہ عنہم ورضوان اس گل نو سمجھایا حضرت میاں صاحب رحمت اللہ تعالی علیہ نے آپ نے فرمایا راتی اٹھے اٹھے زاری کرے دے تے نیند اکھی تھی دھون دے فجری اٹھے گناہگار سزا دے اتے سب تھی نیویں ہون دے اسی تے گناہ کر کے گناہ لکانے او نیکیاں کر کے اپنیاں نیکیاں لکان دے سن اکھاں وچوں آنسو جاری عرض کردے نے سونے پھر تے اسی تانوں قبر وچ بھی معاذ اللہ قبر وچ بھی میرے آقا دا فرمان سنی کہ سرکار دی رحمت تو لکھ واری صدقے جاوی کیوں نہ میں اس سونے دی آن تے گھر سجاواں کیوں نہ میں اس سونے دی آن تے دل سجاواں کیوں نہ میں اس سونے دی آمد تے خوشیاں مناواں کیوں نہ میں اس سونے محبوب تے گیت گاواں نعرے لاواں جس محبوب نے گناہگاراں تے اتنا کرم کیتا میرے آقا نے فرمایا اے صحابہ گل صرف تہاڈے لئی نہیں قیامت تک جڑا میرا غلام آئے گا او دا نامہ اعمال جدوں میری بارگاہ تے پیش کیتا جائے گا اگر نیک ہوئے گا اعمال وچ نیکیاں ہون گیاں فرمایا میں قبر وچ او دے تے راضی ہوواں گا جڑا گناہگار ہوئے گا میں او دے نامہ اعمال نو سینے لا لواں گا اللہ دی بارگاہ وچ میں اپنے مزار وچ بھی او دے لئی بخشش دیاں دعاواں کراں گا ہائے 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 پھر تینوں کہنا نہیں چاہیے شان وکھرایا مینا دلال دا بھئی شان وکھرایا تسی نہیں پڑھ دے پہ انج نہیں کرنا چاہیے ڈنڈی مارنی چاہیے سارے نو پڑھنا چاہیے شان وکھرایا مینا دلال دا شان وکھرایا مینا دلال دا اوے لال دا سونا کوئی نہیں سونے دینا مووی بھی بن دیئے تقریر نو سنیا جے پھر اپنے موبائلہ میں رکھ لیا جے پھر روز ایویں سن کے کلیاں منجی تے بیٹھ کے بھی سرکار دیاں نعتاں پڑھیا کرے لو جی میں اپنے خطاب دی آخری گل کرنے لگا محبت نہ کہہ دو سبحان اللہ علامہ علی صاحب اللہ تعالیٰ تانوں با عمل عالم دین بنائے تواڈے وڈے تواڈی برادری تواڈے نمازی جڑے تے تشریف فرمانے اللہ تعالیٰ انہاں دا سایہ تواڈے سراں تے تادیر سلامتی دے نال قائم و دائم رکھے اللہ تعالیٰ اس مسجد نو مدرسہ بنائے اللہ تعالیٰ ایتھوں نالو دل علی سیر تے جامعہ رازیہ اللہ تعالیٰ نو مرکز اسلام بنائے ہن سنیے یہ گل توجہ نال میں گل کوئی سنانی ہے تھوڑی لمبی ہو سکتی ہے سمجھان وچ لیکن تساں محبت نہ سنی کہو سبحان اللہ
لطف آئے گا، مزہ آئے گا، دل نو چین آئے گا، سرور آئے گا، اور انشاءاللہ ایک کڑیاں انشاءاللہ ساری بخشے دا وسیلہ بنیں گی۔ کتاب دا نام ہے حجت اللہ علی العالمین، 2 جلداں دی، علامہ اسماعیل نبہانی رحمت اللہ تعالی علیہ دی کتاب۔ ادھے میں لکھے ہے حضرت عمیر بن وہب رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام نے صحابی نے کلمہ پڑھ کے غلام ہوئے، انہاں جدو کلمہ نہیں نہ سے پڑھیا، توجہ ہے جی، تے ایک بندہ سی صفوان بن امیہ، ایک دا نام صفوان بن امیہ تے ایک دا نام عمیر بن وہب، دونوں کافر، دونوں کلمہ نہ پڑھیا، تو سی سبحان اللہ کہنا ہے، پھر دونے کلمہ پڑھ کے ایک ویلا آیا میرے محبوب دے غلام بنے۔ جدو کلمہ نہیں نہ سا پڑھیا، خانہ کعبہ دے حرم دے اندر دوویں بیٹھے ہون تے صفوان بن امیہ رو رہا ہوئے تے آکھے کہ مسلمانہ نے میرے پیو نو قتل کر دیتا ہے، تے پیو تو بعد زندگی دا کی فائدہ، ہن تے دن ایویں بیکار ہی لنگ دے پین، کاش کہ میں اپنے پیو دا بدلہ لے سکدا۔ یہ انہیں گل کی تھی جڑا نال دا نا جدا نا عمیر آ، انہیں کہا تیرا پیو ماریا گیا تے میرا پتر مسلمانہ دے کول قیدی ہے، جے تیری کوئی زندگی نہیں نا پیو تو بغیر تے میری بھی کوئی زندگی نہیں پتر تو بغیر۔ انہیں کہا تو بدلہ کیوں نہیں لیندا، جا اپنے پتر نو چھڑا لیا، فدیہ دے، پیسے دے تے چھڑا لیا۔ انہیں کہا میں اینا غریب ہاں بھی ایک ٹائم دی روٹی کھانا تے دوجے ٹائم جو بھی روٹی میرے کول کوئی نہیں، میں کیوں میں جاواں؟ اس صفوان نے آکھیا، انہیں آکھیا جے تو میرا ایک کام کرے، توجہ ہے سارے ہیں ذرا محبت میں کہو سبحان اللہ، تھوڑی آواز کھولو جی، انہیں آکھیا جے تو میرا ایک کام کرے تو میں تیرے نال وعدہ کرنا خانہ کعبہ دے غلاف تے ہاتھ رکھ کے بھی تینوں اتنی دولت اتنا پیسہ دیاں گا کہ تیری آن والی ساری نسل وچ کدی غریبی نہیں آگی، کدی غریبی۔ انہیں آکھا پھر ایک ٹھیک ہے 10 کام کی کرنا ہے؟ انہیں آکھا معاذ اللہ تو مسلمانہ دے نبی نو قتل کرنا ہے جی، ایک کر رہے بس تو غلام بن کے، غریب بن کے، شودہ بن کے، مسافر بن کے جاویں، باویں میں دشمنہ میں جاننا او سونا نبی غریباں نال بڑا ہی پیار کردا ہے، او یتیماں نال بڑا ہی پیار کردا ہے، او مسافر نال بڑا ہی پیار کردا ہے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ رکھیا جی، عمیر بن وہب نے آکھیا صفوان بن امیہ نو، آندا ٹھیک ہے جے تو میرے نال وعدہ کرے، ہاتھ اٹھا خانہ کعبہ دے غلاف تے رکھ، انہیں بھی خانہ کعبہ دے غلاف تے ہاتھ رکھیا، انہیں بھی خانہ کعبہ دے غلاف تے ہاتھ رکھیا، دوواں نے قسماں کھا دیاں۔ پہلے صفوان بن امیہ کہندہ ہے اگر تم میرا کام کر کے آ جائیں، یعنی کہ معاذ اللہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو قتل کر کے آ جائیں، میں اپنی ساری دولت تیری نسلوں دے نام لا دیاں گا، تیری نسلوں وچ کبھی غریبی نہیں آئے گی۔ انہیں آکھیا ٹھیک ہے میں جاننا، میں جا کے کم ضرور کراں گا۔ حضرت عاشق رسول بولے، انہیں آکھیا جنہ ویکھیا نہیں او کرن گلا، او جنہ ویکھیا نہیں او کرن گلا، تے جنہ ویکھ لیا او تے بول دے نہیں، جڑے راز حقیقت جان گئے، او راز حقیقت کھول دے نہیں۔ گل توجہ دے نال سنو گے لطف آئے گا، مینوں دکھ لگے گا جے تہاڈا توجہ، جے تہاڈی توجہ تے تہاڈا دھیان نہ ہویا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، عمیر نے تیرے تے میرے آقا دا دیدار نہیں کیتا ہویا، اجے بدعا دے چہرے نوں تکیا نہیں ہویا، انہیں خنجر لکا لیا، اتے چادر لے لئی، ٹردیاں ٹردیاں مدینہ پاک آیا، مسجد نبوی تے
تیرے تے میرے سونے نبی پاک مسجد نبوی دے منبر تے جلوہ فرما رہے آئے ہائے ہائے صحابہ حاضر نے میں کیا شانہ اس مسجد نبوی دیاں نے جتھے قالین نہیں بچھے ہوئے جتھے اے سی نہیں لگے ہوئے جتھے لینٹر نہیں پہ ہویا جتھے کولر نہیں لگے ہوئے جتھے وڈے وڈے ساؤنڈ تے سپیکر نہیں لگے ہوئے لیکن قسم خدا دی بھاویں سجدہ کریاں متھے تے ریتا لگ جاندی ہے بھاویں قیام وچ کھلوتیاں کچی دیاں شاخاں سر نہ لگدیاں نے لیکن مسجد ہوئے جتھے ایک نماز پڑھی جائے اللہ 50 نمازاں دا ثواب 50,000 نمازاں دا ثواب عطا فرما دے 50,000 نمازاں دا ثواب تو تے میں لکھاں کروڑاں ارباں خرباں پیسے مسیح تے لا لئیے لوکی آخدے نے نبی ساڈے ورگا میں کہ سن ایک مسجد بناویں اوڈے تے ارباں کروڑاں خرباں پتی ہومیں تے خرب پیسے لا دینے کروڑاں پیسے لا دینے اے مسجد جدے تے تو کروڑاں روپیے لائے ہون اے اس مسجد دے برابر نہیں ہو سکتی جتھے میرے آقا نے سجدے کیتے نے میرے آقا دی مثل کون ہو سکتا ہے میرے آقا دی مثل کون ہو سکتا ہے اس مسجد دی شان وچ میں آکھاں گا کھجیاں دی چھت ہائی او کھجیاں دی چھت ہائی چھتیر ہن کھجور دے ویکھ دی سی دنیا جلوے حضور دے میں ایک گل کرنا چاہنا جے ناراض نہ ہو جے مجمع تھوڑا ہوئے خدمت تھوڑی ہوئے مولوی ترکا دین دین مولوی چنگی تقریر بھی کر دے طبیعت خراب ہے اکے جانے میں تھکیا ہویا لیکن میرے دل دل خیال آیا زمین دے کروڑویں حصے دے برابر بھی میرے دل دے خیال نہ آئے بس میں نبی دی ثنا کراں سرکار دیاں تعریفاں کراں اللہ کرے حضور بھی راضی ہو جان رب بھی راضی ہو جائے سنیے تسی بھی سارے دل نال پڑھو کھجیاں دی چھت ہائی کھجیاں دی چھت ہائی سونے چھتیر ہن کھجور دے ویکھ دی سی دنیا جلوے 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 حضور دے بھئی کھجیاں دی چھت ہائی محفل سجی ہوئی تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام بیان فرما رہے کتاب میں وکھانا قتل دے ارادے نال آن والا جدوں کوے تے آیا حضرت عمر پاک رضی اللہ تعالی عنہ نے جدوں انہوں ایک نظر ویکھیا اے مومن دی نظر دی فراست ہے عرض کردے نے سونیا ادھ نال پہلو میں گل کراں گا مینوں اے دی نیت چنگی نہیں پہ لگ دی آئے آنے سونیا مینوں یہ نیت چنگی نہیں پہ لگ دی لیکن تیرے تے میرے آقا نے کی فرمایا اے عمر اے میرے پیارے عمر اے میرے سونے عمر اے میرے غلام عمر اے وفادار عمر اے جانثار عمر ٹھہر جا میں جان تے آن والا جان میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی مسند مبارک کو کھڑے ہوئے حضور قریب تشریف لے آئے جے تہاڈی توجہ تے دھیان ہے تے اونچی آکھو سبحان اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام قریب آئے میرے آقا دے نال گفتگو شنید ہو رہی ہائے ہائے گفتگو ہو رہی سب تو پہلوں بددعا دے چہرے تے پہلی نظر پئی ہائے ہائے بددعا دے چہرے تے پہلی نظر پئی انج لگدا سی جویں دل تو ساری میل لاندی جاندی ہے دل نورو نور ہوندا جاندا ہے ہائے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے کھڑے بولنا نہ آیا گل کرنی نہ آئی ہائے ہائے میں آکھیا نہیں سا جنہ ویکھیا نہیں او کرن گلا تے جنہ ویکھ لیا او تے وہ لدنی جڑے راز
حقیقت جان گئے او راز حقیقت کھول دینی تیرے تے میرے آقا نے فرمایا دس کیویں آئے آئے ہائے ہن کی دسے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دس کیویں آئے ہن تے تانوں بھی پتہ ہے آیا کیویں پتہ ہے نا آیا تے سی قتل دے ارادے دے نال میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دس کیویں آئے زبان خاموش دل وچ خیال کر رہے جیڑا کم میں آیا او کیویں دساں اون دے نال وعدہ کیتا ہے او وعدہ پورا کرے گا یا نہیں جھوٹا ہے ایتھے تے چہرہ ہی بڑا سونا ہے اے چہرہ ایڈا سونا کدی کسے جھوٹے دا ہو ہی نہیں سکدا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے خود فرمایا اوے آن والے میں جاننا وا جڑے وعدے کعبے وچ بیٹھ کے کر کے آئے ایک وعدہ اونے کیتے جے تو چاہویں تے ایک وعدہ میں تیرے نال کرنا وا او وعدہ پورا کرے یا نہ کرے میں اللہ دا نبی ہاں جے میرا کلمہ پڑھ کے میرا غلام بنے گا میں وعدہ کرنا وا حشر دے آرے انگلی پکڑ کے جنت وچ نال لے جاواں گا ہائے لجپال پریت نو توڑ دینی لجپال پریت نو توڑ دینی جدی باں پھڑ دے انہوں چھوڑ دینی در آیا نو خالی اوے موڑ دینی کچھ خیر خزانے وفا دین دے اکھاں وچوں آنسو جاری ہو گئے ہاتھ سرکار دی بارگاہ چ جڑ گئے ہاتھ جوڑ کے عرض کر رہے کملی والے او جھوٹے نے تسی تے نبیاں دے سردار ہو تہاڈا تے چہرہ تہاڈی صداقت دی گواہی دیندے سونیا دیر نہ لاؤ مینوں کلمہ پڑھا کے اپنے غلاماں وچ شامل فرما لو ستے پہ آواز ہوندی ہوئے توانوں بھی یاد ہوئے اس کلمے دے راز نیارے نے اس کلمے دے راز نیارے نے اس ڈوب دے بیڑے تارے نے سانو دسیا نبی جی پیارے نے پڑھیے لا الہ الا اللہ سونا لا الہ الا اللہ دی لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھیا مسلمان ہو گیا آیا سی قتل دے ارادے دے نال یہ میرے محبوب دی رحمت ہے ایک بندہ قتل دے ارادے نہ لاوے تے محبوب معاف فرما کے کلمہ پڑھا کے غلامہ بھی شامل فرما گل جی مکی نہیں مکان لگا تم لطف آئے یہ تو کلمہ پڑھ لیا نا او جڑا بیلی جنہ وعدہ کیتا ہوندا نا صفوان بن امیہ اے دے دل وچ گل بڑی بھٹکے کہ آکھے کہ میں کعبے تے ہاتھ رکھ کے گل کیتی آئی بھی یہ کام میں کرساں انہیں بھی کعبے دے غلاف تے ہاتھ رکھیا حالانکہ حالت کفر وچ بھویں جنیاں قسمہ کھا دیوں تے قابل قبول ہی نہیں انہاں دے تے مکلف ہی نہیں انہاں دے بارے تے پوچھیا ہی نہیں جانا صحابی عرض کر دین یا رسول اللہ جدوں میں کلمہ نہیں سی پڑھیا 70 بچیاں نو زندہ دفن کیتا میرا گناہ رب معاف کر دے گا میں ایڈا گناہگار ہاں میرے سونے محبوب نے فرمایا گناہ تے تو بڑا وڈا کیتا ہے لیکن اسلام دی یہ شان ہے جدوں تو کلمہ پڑھ لیا تے اس کلمے دے صدقے اللہ تیرے سارے گناہاں نو معاف فرما دے گا یہ میں چھوٹی جی مثال دیتی ہے اے دے تے بھی 2 گھنٹے دی پوری تقریر بن گئی ہن سنیے جدوں مکہ فتح ہویا نا تے سرکار علیہ السلام غلاماں دے نال مکے داخل ہوئے تے اے جنا غلام بنیا جدا نام عمیر بن وہب رضی اللہ تعالی جڑے وعدے کیتے ہم صفوان نال اے بھی مکے آیا
تے اے دا دل کیتا بھی میں صفوان نو ٹکراں انہوں ملاں تے انہوں آکھاں اوئے میں کوئی جھوٹی قسم نہیں کھادی سی جڑے رہنا ہی کفر سان تے میں کر دیاں گا کر حالت کفر وچ اپنی والوں تو میں سچ کیتا ادو مینوں سونے دا دیدار نہیں سی ہویا میں سونے دے نیڑے نہیں سی ہویا ایک واری تو بھی آ کے میرے سونے دا دیدار کر تینوں پتہ لگے کملی والا مہربان کتنا ہے تو آ کے میرے سونے دا دیدار کر تینوں پتہ لگے وہ کریم کتنا ہے میرے آقا علیہ السلام دے غلاموں جدو میرے محبوب نے اعلان فرمایا نا بھی میں اعلان کرنا مکہ وچ داخل ہو کے کوئی کافر پریشان نہ ہوئے کہ آج میں اللہ نے فتح عطا کی اسی آئیں کعبہ وچ داخل ہوئے مکہ فتح ہویا تسی سارے کافروں کو بدلہ لواں گے میرے سونے محبوب علیہ السلام نے فرمایا آج میں تواڈے نال اوویں کرنا جی میں حضرت یوسف نے اپنے بھراواں نال کیتا یعنی انہاں معاف کیتا تے میں بھی تانوں معاف کر دیاں گا اے صفوان ڈر کے نا تے کشتی تے سوار ہو کے یا سواری تے گھوڑے تے سوار ہو کے سمندر دے کنارے تے گیا اے جڑا یار آ جن نے وعدہ کیتا غریب عمیر بن وہب اے دے کرے گیا تے کرے جا کے آندا دل چ ارادہ ہے بھی اینو حضور دی بارگاہ چ لے کے اس گھرے پتہ کیتا پتہ لگیا وہ سمندر تے گیا ہے خودکشی کرن بھی مر جانا ہے مسلماناں دے ہتھوں جو مرنا ہے اوتھے جا کے مر جانا تے اے سرکار دی بارگاہ چاہے تے ہاتھ بن کے عرض کر دے یا رسول اللہ صفوان بن امیہ جن نے میرے نال تواڈے قتل دی معاذ اللہ شرط طے کیتی آئی جی انہوں میں لے کے آ جاواں تے سونیا معاف فرما دے ہوگی آئے آئے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی وہ تیرے نال آ جاوے فرمایا میں انہوں معاف بھی کر دیا گا اپنا غلام بھی بنا لواں گا ہائے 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 میرے نبی کریم دے غلاموں میں گل ختم کرنا چاہنا وا حضرت صفوان گئے ہوئے سن سمندر تے چھال مار لئی تاکہ مر جاواں مسلماناں دے ہتھوں نہ مراں ذلیل ہو کے مراں گا لیکن پتہ نہیں تیرے تے میرے آقا دی شان کیے اللہ نے رحمت للعالمین بنایا ہے اے جناب حضرت عمیر بن وہب چلے سواری تے سوار ہوئے جا کے ویکھیا سمندر دے کنارے تے صفوان کھلوتا ہے صفوان نے انہوں آدھیاں ویکھیا آدھا منوں بڑی تیرے تے حیرانی ہوئی میں تے وعدہ کر کے گیا سی کہ میں مسلماناں دے نبی نو معاذ اللہ قتل کر کے آواں گا تو تے آپ ہی کلمہ پڑھ کے آ گئے تو تے آپ ہی مسلمان ہو گئے ویکھ اج میرے تے کیڑا وقت آیا ہے اج میں اپنی جان پیش کرن لگا ہاں اج میں مرن لگا ہاں میں مسلماناں دے ہتھوں ذلیل ہو کے نہیں مرنا حضرت عمیر دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے انہیں آکھیا رونا بس تینوں سرکار دے نیڑے آن دی لوڑ ہے آئے ہائے حضور دی بارگاہ چ آن دی لوڑ ہے تو اجے میرے آقا نو ویکھیا ہی نہیں تو میرے آقا دے اخلاق تو واقف ہی نہیں تو میرے آقا دی شاناں تو واقف ہی نہیں میں تینوں قسم ایک اوتھے دتی سی اج آخری واری میرے تے یقین کر لے آ میں تینوں حضور دی بارگاہ چ لے جاواں آندا نا نا جن ایک واری قسم توڑی ہوئے دوجی واری میں کیویں اودی قسم تے یقین کراں آندا ٹھہر جا چھال نہ ماری شام تک میرا انتظار کری میں نبی پاک کو تیرے لئے نشانی لے کے آنا واپس سوار ہویا سرکار دی بارگاہ چ آیا اکھاں وچوں آنسو جاری سن آندے نے عرض کردے نے سونے قسم توڑی سی انہیں میرے تے یقین کیتا جے تسی کوئی اپنی نشانی عطا فرما دیو کیڑے واسطے کافر واسطے فرمایا نشانی عطا فرما دیو سونے انہوں یقین آ جائے گا تیرے تے میرے سونے نبی پاک نے اپنے سر دی پگ لئی آئے ہائے ہائے اپنے سر دا امامہ لایا لا کے میرے آقا نے فرمایا جا اے میرا امامہ نشانی لے جا غلام نو لے آئے میری نشانی لے جا امامہ لے کے میرے آقا دا غلام سمندر دے کنارے تے صفوان دے کول آیا میرا دل نہ دے دوروں آواز دے کے آندا ہوئے گا دوروں آواز دے کے آندا ہوئے گا رحمت میرے حضور دی وجہ پیمار دی رحمت میرے
حضور دی واجہ پیمار دی آجا گناہ گارا میں تینوں بچانا. انہیں بخایا امامہ شریف انہیں کہا نا اے او امامہ شریف ہے جنہوں فرشتے بھی آپ کے سلامیاں دیں دیں. انہیں اکھیں چانسو جا رہے ہو رو پہ انہیں کہ ایڈی وڈی گل میں قتل دے منصوبے کرتا رہا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی پاک میں گل بیان کر رہا نا اللہ دی قسم مغرب تو بعد نماز پڑھن تو بعد میں اپنی لائبریری وچ ایک گل آپ کتاب پڑھ کے نشان لایا کتاب گڈی وچ نال لے کے آئے. میں کاری صاحب نو آکھیا جی لوڑ پئی تے اپا منگوا لیسیں ورنہ گڈی وچ پئی ران دے کہ سرکار دے ذکر دا صدقہ ہن گڈی وچ رانا ہے انشاءاللہ تواڈیاں دعاواں دا صدقہ. ہن سنیا جی جدو آئے نا انہوں آدھے نال دے نو آدھے کدھرے انہاں دے دل وچ اے تے نہیں خیال بھی میں امیر باپ دا پتر ہاں تے میرے کولوں کلمہ پڑھاں گا تے میرا مال لے لینا. تے انہیں آکھیا تینوں آکھیا نا جنہ ویکھیا نہیں وہی کرن گلاں جنہ ویکھ لیا وہ تے بول دے نہیں. جڑے راز حقیقت جان گئے اور راز حقیقت کھول دے نہیں. محبوب علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے مینوں اپنے خزانے دیا چابیاں عطا کیتیاں. اس پاسے جائیے تو اور لمبی تقریر ہو جائے مختصر کرنا. جدو آیا نا آندے سونے میں حاضر ہو گیا لیکن میں کلمہ نہیں پڑھنا کچھ دن تواڈے نال رہ کے ایویں ہی ویکھنا بھی میرے نال کیویں ٹر دے. آئے میرے محبوب علیہ السلام نے فرمایا جیویں تیری مرضی ہوئے اویں. آندا نہیں ٹائم دیساں. نبی پاک نے فرمایا کنی دیر دا؟ آندا جی 2 مہینے میں کلمہ نہیں پڑھنا. کنے مہینے؟ 2 مہینے کلمہ نہیں پڑھنا. میرے سونے نبی پاک نے فرمایا 2 مہینے تیرے والوں ہو گئے تو 2 ساڈے والوں ہو گئے نال رہ بھاویں 4 مہینے کلمہ نہ پڑھی. آئے میں تقریر ختم کر لگا ہوں میرے نبی پاک دے غلاموں ہجے 7 دن ہوئے سن جہاد دا اعلان ہویا. انہیں آکھیا میں وعدہ کیتا سی نال رواں گا میں اپنی زبان دا پکا نال جاواں گا. جہاد تے کلمہ نہیں پڑھیا نال گیا اللہ نے فتح عطا کیتی مال غنیمت آیا. میرے محبوب جدو مال غنیمت ونڈن لگے میرے آقا نے فرمایا ساریاں تو پہلو صفوان آئے. آئے ساریاں تو پہلو صفوان ہے اٹھاں دیاں قطاراں لگیاں ہوئیاں سن. میرے نبی نے فرمایا اے صحابہ گواہ ہو جاؤ ان ساریاں اٹھاں وچوں 100 دا مالک اے آن والا صفوان ہو گیا. ہائے 100 دا مالک آن والا صفوان ہو گیا. کدی سجے ویکھے کھبے ویکھے سنبھالاں گا کیویں؟ پھر میرے آقا نے فرمایا اے صحابہ 100 پاسے کر دیو. 100 پاسے کیتے گئے. میرے آقا نے پھر فرمایا اے صحابہ 100 پہلے دیتے نے 100 ہور بھی دے دیو. عرض کردے سونے بس بس. میرے آقا نے فرمایا نا نا اللہ دا حکم ہے 100 دن ہور دیتے جان. 300 اٹھ دیتے گئے. بکریاں دا ریور 2 پہاڑاں دے درمیان کھلوتا سی. صحابہ لکھ دے نے تعداد معلوم نہیں ہزاراں بکریاں سن. میرے آقا نے فرمایا اے 1000 دیاں 1000 اس صفوان دیاں ہو گئیاں. سر قدماں تے رکھ دیتا. عرض کردہ سونیا قسم خدا دی دنیا دا کوئی بادشاہ ہویا ایڈا سخی نہیں ہو سکدا. اے جڈے سخی تسی ہو اے نشانی ہے تسی رب دے خزانیاں دے مالک ہو سچے رسول ہو. ہائے ہائے تے سچے رسول ہو. ہاتھ جوڑ گئے تے آندے دل ہن یار دا نظرانہ لے یار دے کول آئے. ہائے ہائے سونیا اٹھاں دی مینوں لوڑ نہیں. آخری 2 شیر نے اے شیر پڑھدیاں پڑھدیاں میں کھڑیاں ہو جانا. آپا 2 شیر سلام دی ایویں وچے پڑھ دینے نے. ساریاں نے کہنے کلمہ پڑھ کے سرکار دا غلام ہویا لیکن زبان سے لفظ کی سن دل یار دا نظرانہ لے یار دیکھو لے اگو یار دی مرضی گل لائے یا ٹھکرائے. دولت دی نہیں تمنا
ہونے آقا مرضی ہے ہائے ہائے تیرے قدماں وچ سونا میری جان نکل جائے آئے ہائے ہائے پھر کی آندہ ہے جنہ ویکھیا نہیں وہ کرن گلنا جنہ ویکھ لیا وہ تے بول دے نہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ آندہ کیے کون انہوں سمجھاوے کہن اپنے جیا تینوں تیری سونی ازلفان دی رب آپ قسم کھاوے دل یار دا نظرانہ او لے یار دے کھولائے ترازی دی تمنائے جنت آقا فرمان لے آؤ ترازی نو ایک نعت سنا جائے ظہوری دی تمنائے سرکار جے فرمان لے آؤ دل خیال آیا زہوری صاحب کی روح میرے تے ناراض نہ ہو جائے لے آؤ ظہوری نو او ایک نعت سنا جائے چند چڑھے آیا منا